صدیق اکبر دے ذرا سیرت وال نظر کرے آجے آپ نے خلیفۃ المومنین بن کے امیر المومنین بن کے تے یتیمہ دیاں بکریاں چار کے آن والے حکمرانہ نو دسے آؤ او دنیا دا مال کھاون والے ہو پوری قوم دا مال ہڑپ کر جان والے ہو ذرا صدیق دے رستے تے چلنا ہو جائے تے صدیق دے رستہ آئے وے کہ نہ آیا آپ یتیمہ دا مال کھانا ہے نہ کسے نو مال کھانا دینا ہے نہ کتابہ جی پڑھے آؤ صدیق اکبر دے دور دے اندر آپ دے وزیر خزانہ دے کل تالے دی چابی کوئی نہیں پوچھے گیا چابی کوئی نہیں وجہ کی ہے فرمایا کیونکہ خزانے نو تالا ہی کوئی نہیں پوچھے جی خزانے نو تالا کیوں نہیں فرمایا کیونکہ خزانہ ہی کوئی نہیں پوچھے خزانہ کیوں نہیں فرمایا اس آواز سے خزانہ جمع نہیں ہوتا ہو صدیق جمع نہیں ہونے دے دے جنہ ہوتا ہے مدینہ دے غریبوں چوڑ دے دے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سا پڑھی صلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثناء درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم علیہ عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمید کی آیت مبارکہ دا جز تلاوت کرنے دا شرف حاصل کتاب ہر نمازی ہر نماز دے اندر اور ہر نماز دی ہر رکعت دے اندر یہی دعا کر دے کہ اہدنا الصراط المستقیم الہی سانو اس رستے دی ہدایت نصیب فرما جڑا سدھا رستہ ہے اور رستہ کیڑا صراط الذین انعمت علیہم رستہ انہاں دا جنہاں تو اپنا انعام فرمایا اپنی نعمتوں دا نزول فرمایا ان ہر نمازی اللہ دی بارگاہ چ ہر مومن بار بار دعا کر دے کہ میں انہاں لوگاں دا رستہ دکھا جنہاں تو اپنا انعام فرمائے
اور دوسری آیت مبارکہ جو اللہ نے انعام یافتہ لوگوں دا ذکر فرمایا، ارشاد فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ۔ فرمایا انعام یافتہ چار لوگ نے، نبی، صدیق، شہید اور ولی۔ تو گویا ہر نمازی اپنی نماز دے اندر اور اہل ایمان نبیاں، صدیقاں، شہیداں تے ولیاں دا رستہ اللہ دی بارگاہ چوں مانگ دے۔ ان انعام یافتہ لوگوں چوں اج اسی ایک ہستی دا ذکر کرنا ہے جنہ دا نام ہے حضرت سیدنا و مولانا و اولانا حضرت ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ۔ کیونکہ 2 دن بعد اس مبارک کی حضرت ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ 22 جمادی الاخر حضرت سیدنا تاجدار صداقت، خلیفہ بلا فصل، امیر المؤمنین، مسلم اول، امام المتقین، امام الصدیقین، حضرت سیدنا و مولانا و اولانا حضرت ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا وصال پاک۔ اس حوالے نال اج دا خطبہ جمعۃ المبارک آپ دی بارگاہ اقدس دے اندر اسی اپنی ارمغان نیاز پیش کرنے سائیں قبول فرماون۔ تو اللہ نے ارشاد فرمایا کہ انعام یافتہ چار لوگ نے، نبی، صدیق، شہید اور ولی۔ آیت مبارکہ دی ترتیب نے بھی دسیا کہ نبیاں دے بعد جنہاں دا نمبر ہے او صدیق نے، اور صدیق اکبر او نے جڑے سارے صدیقین دے امام نے نبیاں تو بعد۔ گرامی قدر حضرات، رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ انسان دے اندر 360 خصلتاں، خصائل، اچھیاں خوبیاں وہ 360 ہوندیاں۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم نے تعریف فرمائی کہ جدے اندر 360 خوبیاں جو کوئی خوبی ہوگی وہ انسان خوبصورت انسان ہے۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بیٹھے تھے، عرض کی تھی یا رسول اللہ انہاں 360 خوبیاں جو کیا کوئی خوبی میرے وچ بھی پائی جاندی ہے؟ نبی کریم علیہ السلام نے فرمایا ابو بکر تو واحد ہے جدے جو ساریاں پائیاں جاندیاں۔ یعنی کہ وہ 360 خوبیاں ساریاں حضرت ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے اندر پائیاں جاندیاں۔ یہ دا مطلب ہے نہیں کہ باقیاں چنائیاں، نبی دے ہر صحابی دے اندر، حضور دے تمام اشاق دے اندر خوبیاں موجود ہیں۔ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صدیق تیرے جو 360 ساریاں خوبیاں، سارے خصائل پائے جاندے ہیں۔ گرامی قدر حضرات، اسی اللہ کو مانگنے ہیں کہ سانو سیدھا رستہ دکھا، انہاں دا جنہ تے انعام کیتا، انعام والے ابو بکر صدیق نے، تے ابو بکر اونے جنہ جو 360 خصائل پائے جاتے۔ معلوم ہویا کہ اسی اللہ دی بارگاہ چ او خصائل عرض کرنے ہیں کہ یا اللہ جڑے ابو بکر چ صفتاں سنا او سانو عطا فرما۔ اسی اوہی رستہ مانگنے ہیں جدے تے ابو بکر صدیق قائم ہے۔ اگر انہاں 360 خصائل نو اسی کتابہ دے اندر اور آپ دی سیرت تے کے بعد تلاش کریے تو سانو بخوبی مل دیں۔ آج میں انہاں چند خصائل دا ذکر کرنا ہے جڑے ابو بکر صدیق دی ذات پاک وچ پائے جاندے۔ آپ دی ذات پاک ہوتے بے شمار موضوعات اس تو قبل آپ احباب بالکل سماعت فرما چکے ہو۔ گرامی قدر حضرات، صدیق اکبر دا پہلا وصف کہ انہاں دا نام صدیق، صدیق دا معنی سچا، ایسا سچا کہ او دی سچائی دا رب قرآن وچ اعلان کرے تے بار بار کرے۔ پڑھا قرآن بھائی، موسم تھوڑا سلا ہو گیا ہے نا، تسی بھی سلے ہو گئے۔ انج نہ کرو، عشق رسول دی گرمی پیدا کرو تے اچھا جو بولو سبحان اللہ۔ ایک کوشش اور کرو بلا، او سچائے او دا ایک میں ایک خوبی بیان کرنے لگا۔ اللہ نے ارشاد فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔
پروردگار نے ارشاد فرمائے کو ذات جڑی سچ لے کے آئی او دے تو مراد کملی والے دی ذات پاک فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون پروردگار نے فرمایا او جڑی ذات سچ لے کے آئی او جن سچے دی تصدیق کی تھی فرمایا متقین نے پرہیزگار نے علماء نے فرمایا وصدق بہی تو مراد ابو بکر صدیق دی ذات پاک جنہیں محمد عربی دیاں تصدیقہ کی دیاں نے نوجوانو عارفان دے سلطان حضرت سخی سلطان بہو نے دا ترجمہ جو فرمایا آپ فرماتے نے ثابت صدق قدم اگر تائیوئی رب لبھیوے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین بہو نے دا ترجمہ فرمایا فرماتے نے ثابت صدق تے قدم اگر دائیوئی رب لبھیوے نونو دے بچ ذکر اللہ دا ہر دم پہ آؤں پڑھیوے ظاہر باطن این آیانی مینو ہو پہ آؤں سنیوے نام فقیر تینا دا باہو قبر جنا دی جیوے اچھا بولو سارے جیڑا مرید ابو بکر دا بولے سبحان اللہ 360 خوبیاں جو پہلی خوبی صدق سچا ہونا سچائی دے ہوتے واقعات عرض کراتے احادیث عرض کراتے الحمدللہ اللہ ذالک ڈھیر لگا دے وہاں مدینہ طیبہ میرے نبی آئے نا تے ایک یہودی دا نام علماء مفسرین نے لکھا فنحاس یہودیاں دا چودری سی حضرت ابو بکر صدیق ایک دن یہودیاں دی ماں والے گئے وہ تقریر پیا کرے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے انہوں ارشاد فرمایا کہ تم میرے محبوب دا کلمہ پڑھ لائے کہ آج اب مسلمان ہو جا میں تینوں اسلام دی دعوت دے منایا ہے یہودی مگر حضرت ابو بکر صدیق دے بغض دے اندر انہیں ایک بات کر دیتی کہنے لگا تو سانو اس رب وال بلا رہے ہیں جڑے رب دی دعوت تیرا نبی دے اندر آپ نے فرمایا جی فنحاس اتنا کمینہ انسان کے او دے لبا جو نکل گیا کہنے لگا ابو بکر جڑے رب وال تیرا نبی بلاتا ہے نا اور رب تے معاذ اللہ علی یاد و باللہ نقل کفر نباشد کہنے لگا اور رب تے فقیر ہے تے اسی غنیاں آپ نے فرمایا ظالمہ کس طرح دی بات کر رہے ہیں کیوں کہہ رہے ہیں اس طرح کہنے لگا تیرا نبی کہندا ہے کہ اللہ بار بار ساڑھے کل دنیا دا مال مانگدا ہے کدے زکاة کدے صدقے دی صورت دے اندر تے رب فقیر ہے اسی غنیاں کہ اسی رب نو مال دینے ہیں
تیرا رب قرآن کے فرماندہ منزل لذی یقرد اللہ قرضن حسنا، کون جڑا اللہ نو قرض دے وے تے تیرا رب فقیر ہے جڑا قرض مانگ دے تے اسی کا نہیں فنحاس دے لبا جو اتنی بات نکلی صدیق اکبر نے اتنے زور دا تھپڑ دے منہ تے ماریا کہ دن نو تارے نظری آ وہ یہودی ٹولیا نبی کریم کو لایا تے آ کے شکایت کی تھی تے اپنا منہ دکھا کے نا تے چہرہ دکھا کے کہنے لگا آ دیکھو تواڈے یار ابو بکر نے میرا کی حال کیتا، اتنے زور دا تھپڑ ماریا۔ نبی کریم نے فرمایا بلاؤ صدیق نو، ابو بکر آئے نا تے نبی کریم نے فرمایا ابو بکر انہوں کیوں مارے؟ صدیق اکبر نے ساری صورت احوال دسی نا گل بات دسی، وہ یہودی مکر گیا کہنے لگا اے گل میں کیتی نہیں، جھوٹا سی نا، کہنے لگا میں گل کیتی نہیں۔ صدیق نے بس ایک باری عرض کیتی یا رسول اللہ میرے سامنے نے گل کیتی میں نو اس واسطے ماریا ہے، میں جھوٹ نہیں بولدا یا رسول اللہ، سچا ہے نا؟ بس صدیق دے لبا جو اتنا نکلیا عرض کیتی یا رسول اللہ میں جھوٹ نہیں بولدا، اے جھوٹ پیا بولدا ہے۔ اللہ نے اس ویلے اپنے محبوب تے قرآن دی آیت نازل فرمائی، پڑھا قرآن، سنی ماں دا پتر بولے سبحان اللہ، نہیں زور لگائے، زور لگا کے بولو سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء۔ اللہ نے فرمایا تحقیق اللہ پہ سن جائے جدو انہوں نے آکھیا اللہ فقیر اسی غنیاں، نوجوان صدیق دے لباں جو نکلیا کملی والے میں جھوٹ نہیں بولیا، یہودی پہ آئیو جھوٹ بول دیں، او ایڈا سچا ہے انہیں زمین دے اپنی سچائی دی تصدیق کی تھی، آسمان دو رب دے فریدے ہو دیا گوائیاں پہ دیں دے۔ اللہ نے فرمایا لقد سمع اللہ، اللہ نے فرمایا سنیا میں رب نے آپ سنیا ہے، آپ سنیا ہے کہ او پیا کہندا سی قالو ان اللہ فقیر ونحن اغنیاء، اللہ فقیر ہے تے اسی غنیاں، اللہ نے آپ سنیا واہ صدیق میں تیری صداقت صدقے جاواں، ایڈا سچا کہ او دی سچائی دیاں دلیلاں تے او دی سچائی تے موہر خدا آپ لگاوے، رب قرآن دیاں آیتاں بھیجے کہ اے سچا او دی سچائی دے کیا کہنے، پڑھا قرآن، سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ بھائی بے مرشدہ تے تھے بول سکتا ہی نہیں نا، یہ تے اووے جڑے سارے پیران دا پیر ہے تے جیدہ مرشد صدیق ہے او بولے سبحان اللہ۔ میں تے الحمدللہ نقش بندیاں میں تے اپنے مرشد دا ذکر چھڑی بیٹھا، اسام نقش بندیاں دا سلسلہ نسب سدہ طریقہ دا نسب او سدہ صدیق اکبر تک جاندہ ہے تے ساڑی تے موج لا دیتی میرے نبی نے۔ میرے بابا جی تاجدار چورہ شریف فرماتے سن نبی پاک دی حدیث پاک معروف ہے نا، حضور نے فرمایا جن نے میرے تے احسان کیتا میں سارے دے بدلے ادا کر چلیاں، تے صدیق والے اشارہ کر کے میرے نبی نے فرمایا تیرا میں ادھار لے چلیاں تینوں قیامت نو دیواں گا، تیرا میں ادھار لے چلیا تینوں قیامت نو دے مانگا۔ تے میرے بابا جی فرماتے سن ادھار پھر پتہ کی میں اترنا ہے جدو قیامت دا دن آنا ہے نا تے حضرت صدیق اکبر نے عرض کرنی یا رسول اللہ او جڑا میرا ادھار دینا ہے نا آج انج دیو کہ تسا ساری امت دی شفاعت کرنی ہے، پر آج جڑے میرے لڑ لگے نے انہاں دی شفاعت ذرا پہلے کر دے۔ کہ آپ فرماتے ہیں نقش بندیاں دی موج لگ جانے کہ اسی صدیق والے ہیں نا اسا ذرا پہلے چلے جانا ہے کیونکہ ساڑی شفاعت صدیق اکبر نے کروا کے دینی۔ تو گرامی قدر حضرات سنیے قرآن او سچا او دی سچائی تے رب دے بے گواہیاں تے رب دا قرآن او دی آیتاں نازل رب فرما کے او دی سچائی تے مورا لگاوے۔ سنیے قرآن، اللہ نے رضا فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیق۔ نبیان دے بعد صدیقہ دا نمبر رب دا قرآن گواہ،
نبی وڈے سچے تے نبیاں دے بعد صدیق سچے تے او صدیقاں دا امام ایسا سچا گرامی قدر حضرات پہلی خوبی 360 خوبیاں سچا بولو تے جڑا صدیق نو ماندا ہے اج تحیہ کر کے جاوے کہ جب میں اہدنا صراط المستقیم جڑا رستہ رب کولوں منگنا نا او صدیق دا تے سچ دا رستہ ہے اج تحیہ کر کے اٹھے کہ میں او جڑا رستہ مانگنا اج مودے تے عمل کر کے جانا کہ اج تو بات میں جھوٹ نہیں بولا اج تو بات جھوٹ تو توبہ کر جو کیونکہ صدیق دے رستے تے چلنا اہدنا صراط المستقیم صراط الذین انعمت علیہم تو پہلی خوبی سچا دوسری سنیے دور جاہلیت دے اندر جب لوگ شراب پیندے سن اور شراب حلال سی یعنی شراب دی حرمت تو پہلے جب معاشرے چ عام پانی دی طرح شراب پیتی جاندی سی ابو بکر صدیق اکبر اس دور چ بھی کدے شراب نہیں پیتی آپ نے اپنے آپ تے آپ ہی شراب حرام کر لی آپ ہی کسی ایک دن پوچھا حضور تسی شراب کیوں نہیں پیندے وجہ کی ہے آپ نے فرمایا کہ میں ایک دن گلی چ جا رہا تھا ایک شرابی نو دیکھیا کہ وہ شراب دے نشے چ تے گندگی اٹھا کے نہ تے اپنے منہ دے قریب لے آندا تے جدوں لباں دے قریب لے آندا تے اونوں بدبو آندی ہے تے پھر دور کر دیندا ہے پھر پکڑ کے اپنے منہ دے قریب کھاون دی کوشش کردا بدبو آندی پھر دور کر دیندا ہے آپ فرماندے نے تے جدوں 3 بار انج کیتا نا تے میں او دے قریب کھڑا ہو کے تے منظر دیکھ کے مینوں خیال آیا کہ اس وقت دی عقل بالکل بھی نشے دی حالت وچ کام نہیں کر رہی انہوں نہیں پتہ کہ میں کیڑی حرکت کر رہا ہوں تے آپ نے فرمایا دی حرکت ویکھ کے میں اس دن مصمم ارادہ کر لیا کہ میں ساری زندگی شراب نہیں پیواں گا تے آپ فرماتے نے مینوں پتہ ہے کہ میں عزت دار بندہ معاشرے دے اندر تے جڑا شراب پیوے او دے پلے دو چیزاں تے بالکل نہیں رہندیاں ایک عزت تے دوسری غیرت نہ کوئی دی عزت کردا ہے جڑا کسے نو شراب دی حالت وچ دیکھدا ہے اور غیرت او دی پہلے مک جاندی ہے پھر شراب پیندا آپ فرماتے ہیں کہ میں چونکہ معاشرے دا عزت دار انسان سا میں سمجھ گیا جو شراب پیو تے نہ عزت رہندی تے نہ غیرت رہ جاندی اس دن تو بعد میں شراب اپنے تے حرام کر لوں تو گرامی قدر حضرات 360 خصلتاں وچوں ایک صدق دوسری آپ نے کدے نشہ نہیں کیتا شراب نہیں پیتی تے جڑا مسلمان ہے جڑا اہدنا الصراط المستقیم اے دعا رب کول کردا ہے وہ اے ارادہ بھی کر لوے کہ میں صدیق اکبر دا رستہ مانگنا تے صدیق دا رستہ اے وے نہ جھوٹ بولنا ہے تے نہ نشہ کرنا یہ صدیق دا رستہ ہے صدیق دا رستہ ہے چونکہ وقت دی قلت ہے میں ایدے تے بحث کرا وقت درکار ہے آئیے میں تیسری خصلت بیان کرا حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ مدینہ طیبہ دے بچے روزانہ نا شام نو بکریاں لے کے حضرت صدیق اکبر کو لا جاندے نے تے آپ انہاں دیاں بکریاں چار کے بھی لے آندے نے شام نو دودھ دھو کے نا بکریاں دا تے آپ انہاں دے گھراں چ بھی دے کے آندے نے ان توجہ بکریاں بھی چار دینے تے دودھ بھی چو کے گھراں چ دے کے آندے نے جس دن خلیفہ بنے نا تے آپ مدینہ دی گلی چ گزرے تے مدینہ دے یتیم کٹھے ہو کے مدینہ دی گلی چ روون نوجوان حضرت صدیق اکبر نے مدینہ دے یتیماں نو سینے نال لگایا آپ نے فرمایا یتیماں روندے کیوں یتیماں نے عرض کی تھی روزانہ ساڑیاں بکریاں چار کے دودھ دھو کے دے جاندے رہے ہو انہوں تسی خلیفۃ المسلمین امیر المومنین اسیروں نے ساڑیاں بکریاں کون چاریا کرے گا ساڑیاں بکریاں دا دودھ کون دویا کرے گا حضرت صدیق اکبر نے مدینے دے یتیمان جب ہمارے آؤ سینے لاغے فرمایا یتیم روانا فرمایا کہ بکریاں اپنی مردی نال چار دارے ہوں ان بکریاں چارن دیا اور نے ڈیوٹی لگا دیتی ہے
فرمایا ہن نہ چاریاں کتنے ماہی ناراض نہ ہو جائے نوجوانوں جنہاں نے محمد سکول چ پڑھیا صدیق اکبر دے ذرا سیرت وال نظر کرے آج آپ نے خلیفۃ المومنین بن کے امیر المومنین بن کے تے یتیماں دیاں بکریاں چار کے آن والے حکمراناں نو دسیا او دنیا دا مال کھاون والے ہو پوری قوم دا مال ہڑپ کر جان والے ہو ذرا صدیق دے رستے تے چلنا ہو جائے تے صدیق دا رستہ ہے وے کہ نہ آپ یتیماں دا مال کھانا ہے نہ کسے نو مال کھانا دینا ہے نہ کتاباں جی پڑھیا ہو صدیق اکبر دے دور دے اندر آپ دے وزیر خزانہ دے کول تالے دی چابی کوئی نہیں پوچھیا گیا چابی کوئی نہیں وجہ کی ہے فرمایا کیونکہ خزانے نو تالا ہی کوئی نہیں پوچھیا جی خزانے نو تالا کیوں نہیں فرمایا کیونکہ خزانہ ہی کوئی نہیں پوچھیا خزانہ کیوں نہیں فرمایا اس آواز سے خزانہ جمع نہیں ہوتا صدیق جمع نہیں ہونے دے دے جنہ ہوتا ہے مدینہ دے غریبوں چ ونڈ دے دے آئی صدیق دی خلافت آئی صدیق دا طریقہ چابی کوئی نہیں وزیر خزانہ کو کیونکہ خزانے نو تالا ہی کوئی نہیں تے تالا کیوں نہیں کیونکہ خزانہ ہی کوئی نہیں تے خزانہ کیوں نہیں جمع ہونی نہیں دیں جتنا ہوندہ غریبہ ویچ تقسیم کر دیں آوے خدا آوے سیرت رنگ اہدنا صراط المستقیم صراط الذین انعمت علیہم او جڑے انعام والے لوگ حیران ہو جاؤ گے بکریاں چار کے شام نو آؤں دینے یتیمہ دا دروازہ کھڑکان دینے جڑا بچہ باہر آؤں دا کہتے ہیں امی نو پوچھ کے آؤ کہ جدو دودھ چونا ہے تے ڈول دودھ دا دور رکھنا ہے کہ ذرا نیڑے کر کے چونا ہے تو سی پوچھو کہ ایسی سا وجہ کی عظیمی دار لوگ سمجھ آن کے ڈول دور رکھ کے تے بکری دی دھار چوئی ہے نا تے جھگ زیادہ باندھی ہے نزدیک کر کے تے دودھ چوئی ہے تے جھگ تھوڑی باندھی او دی پرہیزگاری ویکھ کے دروازہ کھڑکا کے اے بھی پوچھ دے سانا کہ ڈول دور رکھ کے چونا ہے کہ نیڑے رکھ کے میں تیرے تقوی تو صدقے جاما سمجھا ایک ایک دروازہ کھڑکا کے پوچھ دے او دیا خوبیاں کون بیان کرے تو گرامی قدر حضرات تیسری خوبی یتیمہ دا خیال رکھنا نہ مال کھانا ہے تے نہ غیرانو کھانا ہے چوتھی خوبی ویسے تے بڑی مثالہ مگر مدینہ طیبہ چکر نبینہ اور اسی مدینہ تو تھوڑی دور باہر رہ دی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرما دے میں اس مائی دے گھر دے روزانہ کم کر کے آنا آپ فرما دے جدو حضرت ابو بکر صدیق خلیفہ بنے نا تے آپ فرما دے میں حسب معمول اس مائی دے گھر کم کر نواز دے گیا کہ او نبینہ ادھا سہارا کوئی نہیں تے آپ فرما دے میں دیکھیا او دے سارے گھر دے کم ہو چکے ہیں آپ واپس آگئے اگلے دن گئے تھے پھر ویکھیا کہ آپ دے جامت تو پہلے سارے مائی دے گھر دے کم ہو چکے تیسرے دن گئے تھے آپ نے دیکھا پھر کم ہو گئے چوتھے دن ذرا جلدی گئے پھر کم ہو گئے آپ نے سوچا میں چھپ کے دیکھا کون کم کر کے جاندہ ہے چھپ کے دیکھیا تے وقت امیر المومنین تسی بولے ہی نہیں سبحان اللہ خلیفۃ الرسول او انعام یافتہ لوگاں دا امام صدیقین دا امام حضرت صدیق اکبر مائی دے گھر دا کام پہ کری جان دے جدو حضرت صدیق اکبر دا وصال ہویا تے عمر فاروق خلیفہ بنے نا تے آپ اس مائی دے گھر کام کرن جاون لگ پے تے ایک دن مائی نے آپ نو پوچھا تہاڈا نام کی ہے جی فرمایا کیوں آخے او جڑا پہلے کام کردا سی نا تسی اونجدا نہیں کردے تسی اونجدا نہیں کر دے آکھا اماں جی میرا نام عمر فاروق ہے میں وقت دا خلیفہ امیر المومنین ہاں تے او جڑا پہلے کام کردا سی او کون سی تے مائی ہاس کے کہن لگی تو تے ایک دن کام کیتا تے نام دس دیتا ہے انہیں 2.5 سال کیتے نے میں پوچھ دی نہیں انہیں نام ہی نہیں دسیا
آئے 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 واہ صدیق تیرے تقوی تو صدقے فرما دیا تو تے پہلے دن نہ ہی دس دیتا ہے انہیں تے 2.5 سال کام کیتا پر ایک دن میں نہ ہو نہیں دسیا واہ صدیق یعنی کہ یتیمہ دا بھی خیال ہے تے بیوہ عورتہ تے مسکینہ دا بھی خیال ہے گرامی قدر حضرات جنہ یار دے عشق دے سکول چ پڑھیا انعام یافتہ لوگ جنہ دا رستہ اسی نماز چ مانگنیا اہدنا الصراط المستقیم آئیے اگلی خصلت بیان کرا بولو بولو وقت تھوڑا بولو سبحان اللہ گرامی قدر حضرات حضرت صدیق اکبر ایک دن اونٹنی تے بیٹھ کے جا رہے تھے اونٹنی دی نکیل زمین تے گر گئی اونٹنی تو اترے سارے بازار خلیفۃ الرسول صحابہ دا امام اونٹنی دی نکیل زمین تے ڈگ پئی اونٹنی تو اترے نکیل پکڑی اونٹنی دے نکے چ ڈالی پھر بیٹھے ٹرے کسے صحابی نے عرض کی تھی لاجپال اینی دنیا تہاڈی غلام ہے سرکار کسے نو کہندے نکیل پکڑا دیندا تے تسی پکڑ کے سواری تے بیٹھے رہندے اترے کیوں آپ کیوں پکڑی نالے ٹردے جا رہے تے نالے فرما دے نے کہ دن ماہی کول بیٹھا سا تے حضور نے فرمایا سی ابو بکر اللہ تو علاوہ کسی انسان کول کدے کچھ منگی نا نبی کریم نے آپ فرمایا اس دن تو بعد آج تک میں کسی انسان کو کوئی چیز نہیں مانگی گرامی قدر حضرات او دے تقوی دا حال دیکھا میں ایک ایک دی خصلت بیان کراں صحابہ کے بار رضوان اللہ علیہ مجمعین دا معمول سی کدے کسی کو کوئی چیز نہیں سن مانگی ہاں یہ مطلب نہیں کہ اسی ایک دوسرے کو کوئی چیز لے نہیں سکتے دنیا داری دا نظام ہے چل دے مگر تقوی دی علامت سی کیونکہ ماہی نے فرما دیتا سی ایسی نبی پاک دی اتباع گرامی قدر آئیے اگلی خصلت 360 نے میں کیڑی کیڑی بیان کرا نبی کریم علیہ السلام جب ممبر بنے نا ممبر اعلی حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ امام اہل سنت نے فتاوی رضویہ شریف وچ لکھیا کہ آ جڑا ممبر ہے ایدیاں کنیاں سیڑھیاں ہوندیاں نے عمومی طور تے 1 2 3 نہیں ہوندیاں عمومی طور نبی کریم علیہ السلام اوپر والی سیڑھی تے بیٹھتے تھے جس دن نبی کریم دا وصال ہویا تھی اسی دن ہی حضرت ابو بکر صدیق نو صحابہ نے خلیفہ بنا لیا اسی دن اس سوال کیتا جاتا ہے کہ صحابہ نے نبی پاک دے دفن کرن دا انتظار بھی نہ کیتا انہاں نو خلافت دی پائی سی یہ بھی بڑے ظالم لوگ سوال کر دے یاد رکھو صحابہ نو خلافت دی نہیں سی پائی انہاں نبی پاک تو بعد ایک لمحہ بھی خلافت دے بغیر گزارنا برداشت نہیں کیتا کیونکہ خلیفہ او ہوندہ جدے ہاتھ دے اندر پوری امت دی کمان ہوندی ہے او یار جڑیاں پیڑاں دا آجڑی نہ روے او پیڑاں نو بھیڑیے لے جاندے نے تے جڑے باغ دا مالی مر جائے نا او باغ اجڑ جاندے نے نبی کریم علیہ السلام تو فوراً بعد بلا تشبیہ کہہ رہے ہیں صحابہ نے ابو بکر صدیق نو اپنے اس اسلام دے باغ دا مالی بنا لیا فوراً بنایا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے خلیفۃ المسلمین بنے عارف کری رحمت اللہ علیہ فرما دے لیں باغاں دے بچ باغاں دے بچ ہریل توتا پھر ڈالی ڈالی باغاں دے مر جان مالی پھر ربے صحابہ نے نبی کریم دے وصال پاک دے بعد فوراً صدیق اکبر نے اپنا خلیفہ بنا لیا یہ دیتے میں کسی ویلے علیحدہ بے سر دے کرا گیا نوجوانوں
جڑ ویلے جمعے دا ویلا آیا پہلے خطبے دا ویلا آیا حضرت صدیق اکبر خطبہ دین واسطے آئے آپ نے نبی کریم دی جگہ تے بیٹھنا برداشت نہیں کیتا نوجوان حضرت صدیق اکبر اس کرسی تے بیٹھ گئے دوسری جگہ تے بیٹھ گئے جدوں حضرت صدیق اکبر دا وصال ہویا حضرت عمر فاروق دی واری آئی انہاں تیسری سیڑھی تے بیٹھنا شروع کر دیتا جدوں عمر فاروق دی شہادت ہوئی لوگاں نے آکھنا شروع کر دیتا انہوں سمانے کھنی دی واری آئی ہے کہ عثمان نبی دی جگہ تے بیٹھے گا اسی کما کہ عثمان نبی دی ریساں کر دائے کہ ابو بکر دی جگہ تے بیٹھے گا اسی کما کہ ابو بکر برگا بن دائے کہ عمر دی جگہ تے بیٹھے گا اسی کما کہ عثمان عمر برگا بن دائے جڑے ویلے عثمان غنی مسجد دے اندر آئے آپ نے پہلی سیڑھی تے قدم رکھے دوسری تے قدم رکھے تے جا کے نبی کریم دی سیڑھی تے بیٹھے گئے لوگاں نے آکھیا عثمان کہ عمر دی سیڑھی تے بیٹھے دو اسی برداشت کر لیندے تو عمر ورگا بننا ہے کہ ابو بکر دی سیڑھی تے بیٹھے دو اسی برداشت کر لیندے تو ابو بکر اپنے آپ نو سمجھنا ہے تو تے جا کے نبی دی سیڑھی تے بیٹھنے ہیں اپنے آپ نو نبی ورگا جاننا ہے حضرت عثمان غنی نے فرمایا کہ میں عمر دی جگہ تے بیٹھ دا اسا کہنا سی اپنے آپ نو عمر ورگا سمجھ دائے کہ میں ابو بکر دی جگہ تے بیٹھ دا لوگا کہنا سی اپنے آپ نو ابو بکر ورگا سمجھ دائے فرمایا میں بیعیو دی جگہ تے گیا ماں کہ دے ورگا تو جا رب نے بنایا ہی کوئی سبحان اللہ فرمایا میں بے صحابہ دا عقیدہ دیکھو تے ابو بکر دا ادب دیکھو نبی دی جگہ تے نہیں بیٹھے انہیں ریت ڈالی او آ کے ایتھے بیٹھے عمر اوتھے بیٹھے عثمان پھر پہلے ایتھے اسی اس واسطے بیٹھنے ہیں ایک تے وجہ ایک ایتھے نبی کریم دے قدم مبارک لگ دے سن ایتھے حضور دے قدم مبارک لگ دے سن اس واسطے خطبہ اس سیڑھی تے بیٹھے اور دوسری وجہ ایتھے حضرت ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی نسبت اس واسطے خطبہ دوسری سیڑھی تے بیٹھے گرامی قدر حضرات یہ ریت بھی ابو بکر صدیق اکبر نے ڈالی ادب والی چلیے پیر باہو دے دربار چلو پھر کدے صحیح نہیں بولو صدقے جاواں ٹھنڈی جی سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا آپ فرما دینے علم پڑھے جوہر نہیں بن دے جڑے ہومن ذات کمی پتلو کدی سونا نہیں بن جاؤ پاویں جڑیے لکھ نگین اوشون کلو کدے داد نہیں مل دی پاویں ہومن لکھ خزین بنا عذب نجات نہیں میرا کامل باہو پاویں مریے بچ مدینے بنا عذب نجات نہیں کامل باہو پاویں مریے بچ مدینے ادب رسول آؤ اگلی گل عرض کرا غیرت اتنی ایک دن باپ دے منہ تے تھپڑ مارے نبی کریم نے خبر ملی تھی حضور نے بلا کے فرمایا باپ نو کیوں مارے عرض کی تھی یا رسول اللہ ابو تہاڈا کلمہ تے پڑھیا کوئی نہیں کیونکہ اس ویلے اجے آپ دے والد گرامی نبی پاک دا کلمہ نہیں سی پڑھیا عرض کی تھی یا رسول اللہ ابو نے کی تھی تہاڈی بے ادبی میرے تو برداشت نہیں نبی کریم نے فرمایا ابو بکر باپ نو نہیں ماری دا
تے رو پے تے عرض کیتی یا رسول اللہ کدے اس ویلے تلوار ہوندی نا سر اتار دینا سی ایمان دی غیرت عشق رسول میں باپ نے تھپڑ ماریا پتر نال کھانا کھا رہے تھے پتر نے عرض کی تھی ابو جی جدو بدر دی میدان دی جنگ ہوئی تے تسی نبی پاک والو آئے سو تے میں کافرہ والو آیا اج میں کلمہ نہیں سی پڑھیا تے تسی نا بدر دے میدان چ بڑی مرتبہ میری تلوار دے نیچے آگے میں ابو سمجھ کے چھڑ دیتا کھانے دا لقمہ رکھ کے فرما دے میں تے بڑی وار تلوار دے تھلے آئے تے تو ابو سمجھ کے چھڑیا نا تو ایک بار بھی کدے میری تلوار تھلے آؤں نا میں محمد دا بے ادب سمجھ کے تینوں قتل کر دینا باپ بھی تے پتر بھی عماشہ صدیقہ ابو بکر دی بیٹی تے نبی کریم دی بیوی ایک دن صدیق اکبر نبی پاک دے گھر آئے تے عماشہ صدیقہ نبی پاک تو تھوڑا جا اچھی آواز نال بولیاں تھوڑی جی اچھی آواز صدیق نے تھپڑ لیکن اس طرح اپنی بیٹی نے حالانکہ اس ویلے امور مومنین ہے اس طرح کر کے زور نہ تھپڑ مارن لگے چہرے دوتے تے نبی کریم درمیان آگے ابو بکر صدیق بڑے غصے نہ باہر چلے گئے کئی دن دے بعد آئے نبی کریم علیہ السلام دے وکھیا تے حضور تے اما عائشہ صدیقہ نہ بیٹھ کے مسکرا رہے ہیں تے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی یا رسول اللہ ہن مینوں بھی اپنی خوشی شامل کرو حضور نے فرمایا ابو بکر آ جا عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا جدو میرا ہار گم ہویا نا یہ بڑا لمبا واقعہ کس ویلے عرض کرا گا دوران سفر سونے دا ہار گم ہو گیا دوران سفر ٹھہرنا پہ گیا نماز قضا ہو گئی تے لوگا میں نے مارے انہاں کہ ابو بکر تیری بیٹی دی وجہ تو انج ہویا نہ او ہار گوان دی نہ اسی ٹھہر دے نہ نماز دی قضا ہوندی آج تیری وجہ تو انج ہو گیا تیری بیٹی دی وجہ حضرت ابو بکر صدیق آئے تھے اس ویلے نبی کریم اما عائشہ صدیقہ دی گودی چسن آپ فرما دیا اس زور نہ میں نے مکہ ماریا نا ابو بکر صدیق اکبر نے تے آپ فرما دیا میں ہلی نہیں کہ تیرے نبی پاک دی آنکھ نہ کھل جاوے یعنی وہ سارا گرانہ وے خدم والا مگر تھوڑی دیر دے بعد جدو تیمم دی آیت آئی نا تے اس ویلے لوگ آکھیا ابو بکر ایک پہلی اللہ دے کرم نہیں جڑے تیرے تے تیرے خاندان دی وجہ تو ہوئے نے اس تو پہلے بھی بڑے کرم رب نے تیرے خاندان دی وجہ تو مسلمانہ تے کیتے ہیں ادب بھی بڑا اس گھر نبی پاک ایسی غیرت نہ باپ نہ بیٹا نہ بیٹی کسی دی پرواہ نہیں نبی پاک دی بارگاہ ساری کائنات ہی بار دیتی انگریز مورخ نے لکھا کہ 40,000 درہم یا دینار سن ابو بکر کل اس دن جس دن آپ نے کلمہ پڑھے 40,000 درہم یا دینار جس دن ہجرت کی تھی اس دن صرف 5,000 رہ گئے تو جس دن وصال کی تھا اس دن گھر وچ کفن دے پیسے بھی نہیں سکتے سارا کچھ یار تو وار سب کچھ یار یاد ہے غزوہ تبوک دے ویلے تے سارے گھر دا سامان لے کے آئے تے نبی پاک نے فرمایا گھر کی چھوڑ کے آئے عرض کی تھی رب تے رب دا رسول چھوڑ دا علامہ اقبال نے فرمایا پروانے کو چراغ بلبل کو پھول بس صدیق کے لیے رب کا رسول بس صدیق کے لیے رب کا رسول بس اکھیا میں سونیا گھر وچ رب تے رسول سب کو جی یار دے حوالے کی حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ کو کسی نے عرض کی تھی حضور 100 روپے چ کتنے روپے زکات ہوندی ہے فرمایا شریعت دا مسئلہ دساں کہ عشق دا دساں انہیں عرض کی تھی دو میں دس دیو فرمایا شریعت کہندی ہے 100 چ 2.5 روپے رب تیرے 100 چ 2.5 روپے زکات اس شریعت کہندی انہیں آکھیا جی پھر عشق کی کہندا فرمایا عشق صدیق ورگا ہوندا او کہندا سارے ہی تیرے سارے ہی تیرے تو صدیق ہو جن نے سب کچھ یار تو وار دیتا سب کچھ وار دیتا نوجوانہ تانمان دیاں بادیاں لاکے آکھیا مجھ کو دنیا کی دولت نہ زر چاہیے مجھ کو دنیا کی دولت نہ زر چاہیے نہ زر چاہیے میرے آقا تیری
نظر چاہیے میرے نال مل کے سارے پڑھیے میرے آقا تیری ایک نظر چاہیے میرے آقا تیری ایک نظر چاہیے مکے دے کافر غلاماں نو مار دینے بلال حبشی نو مار دینے 7 غلام ابو بکر نے خرید کے آزاد کیتے جب بلال حبشی نو خرید کے لے کے آئے یار دے قدمہ دوبار کے آزاد کیتا علامہ اقبال فرما دینے صدیق دیوار نہ لگے پہ رون دینے تیرے آقا نے فرما ابو بکر رونا کیوں ہے عرض کی دیوار دینے نہ والے آؤ بلال میرا غلام اسی میں تینوں آزاد کر دیتا ہے پر میں تیرا غلام سنیا مینو آزاد نہ کری مینو جگ دیاں زادیاں نالو تیرے بوے دی غلامی چنگیا نالے ہاتھ جوڑ کے آکھیا میرے آقا تیری ایک نظر یا اللہ جڑا اچھا بولے آج کملی والے دی نظر کرم ہو جائے ہاتھ چکے میرے نال مل کے ساری وجہ پڑھئے میرے آقا تیری ایک نظر اے مجھ کو دنیا کی دولت نظر چاہیے میرے آقا تیری نظر چاہیے ایک نظر چاہیے میرے آقا تیری ایک نظر چاہیے سب کو جی یار کو سبحان اللہ اے اس نے دسیا صدیق ہے نام جس دا اے اس نے دسیا صدیق ہے نام جس دا او جڑے یار تو بک جہاں دے کوئی شے نہیں مگر رکھ دے جڑے یار تو بک جاندے کوئی شے نہیں مگر رکھ دے آکھیا میں گھر رب تے رب دا رسول چھڑ کے سب کچھ ہی بار دیتا یار کیڑی کیڑی دی خوبی بیان کرا اللہ نے خوابان دی تعبیر دا علم عطا کیتا کیڑا خوابان دی تعبیر دا علم اللہ نے ایک حالت نبی حضرت یوسف علیہ السلام نے دیتا ایک نبی کریم نے دیتا خصوصی طور تے حضرت ابو بکر صدیق نے نبی کریم کو سکھیا اور اے آپ دی خاندان دی خوبی سی آپ دی بیٹی حضرت اسماء بنت ابو بکر صدیق بھی خوابان دی تعبیر دی بڑی ماہرہ سی اما عائشہ صدیقہ فرما دیا کہ میں بچپن چے خواب دیکھیا کہ 3 چند میری گودی چاکے ڈگے نے آپ فرما دیا میں بچپن چے ابو جی نو عرض کی تھی ابو جی میں خواب دیکھیا فرما بیٹی کسی نو سناوی نا میں نو اج لگدا کہ تیرے حجرے چ 3 عظیم ہستیاں دفن ہون گیا جدو نبی پاک دا وصال ہویا تے نبی پاک دی قبر انور اما عائشہ صدیقہ دے حجرے چ بنی اے جڑا گنبد خضرا ہے نا اے اما عائشہ صدیقہ دا حجرا ہے نبی پاک دی قبر انور بنی تے حضرت ابو بکر صدیق نے اپنی بیٹی نو فرمایا عائشہ ایک چن آ گیا جدو صدیق اکبر دا وصال ہویا تے آپ دی قبر نبی کریم دے پہلو چ بنی تے عائشہ صدیقہ فرما دیا میں سمجھ گئی دوسرا چن آ گیا تے جدو عمر فاروق شہید ہوئے تے آپ دی قبر حضرت ابو بکر صدیق دے پہلو چ بنی تے آپ فرما دیا میں سمجھ گئی تیسرا چن آ گیا خوابان دی تعبیر دے ماہر سے
گرامی قدر حضرات، نبی کریم نے کدن خواب دیکھا، حضور نے فرمایا میں خواب دیکھا کہ کچھ کالیاں بکریاں میرے کو لائیں، وہ دے بعد سفید بکریاں آئیاں تے اتنی تعداد چاہیاں کہ انہاں وچ کالیاں چھپ گئیاں تے نظر ہی نہ ہون۔ صدیق اکبر اٹھ کے کھڑے ہو گئے تے کہتے حضور تعبیر میں دساں؟ شاگرد نا نبی پاک دا، شاگرد ہوئے نا قابل تے استاد نو بڑا ناز ہوندا ہے۔ اٹھ کے کھڑے ہو گئے، عرض کیتی تعبیر میں دساں؟ میرے کریم نے فرمایا جی ابو بکر، عرض کیتی او جڑیاں سفید بکریاں نا او عربی لوگ نے، تو ہاڈے تے عربیاں کلمہ پڑھیا تے مومن ہو گئے، ایمان والے بن گئے۔ او جڑیاں سفید بکریاں نا او عجمی نے، یعنی اسی عرب تو باہر گئے۔ عرض کہتی یا رسول اللہ عربیاں نے تے کلمہ تھوڑا پڑھ گیا مگر عجمی لوگ اتنا زیادہ کلمہ پڑھ کے مسلمان ہون گے کہ عرب ہونا چ چھپ جاون گے۔ میرے آقا نے فرمایا ابو بکر تو بالکل ٹھیک تعبیر دسی۔ گرامی قدر حضرات، ایک دن نبی پاک نے خواب دیکھا تے ابو بکر نے فرمایا میں خواب دیکھا کہ میں تے تو سیڑھیاں پہ چڑھنے تے میں 2.5 سیڑھیاں اگے گزر گیا۔ عرض کیتی یا رسول اللہ تعبیر دساں؟ فرمایا جی۔ عرض کیتی یا رسول اللہ تہاڈی عمر میرے نالو 2.5 سال تھوڑی ہوئے گی، یعنی تسی میرے نالو 2.5 سال پہلے دنیا تو وصال کر جو گے، میں پیچھے پیچھے آواں گا۔ میرے آقا نے فرمایا بالکل ٹھیک دسیا۔ 2 سال 4 مہینے بعد نبی پاک تو وصال کر گئے۔ حضور دی عمر بھی 63 سال، انہاں دی بھی 63، مگر سرکار تو تقریباً 2.5 سال بعد فوت ہوئے۔ وہ جڑی سیڑھیاں والے خواب میرے نبی نے دیکھے۔ گرامی قدر حضرات، اگر خواباں دی تعبیر دے علم دیتے ہونا تے بحث کراں تے پھر بڑا لمبا موضوع ہے، یعنی کہ علیحدہ علیحدہ صفات نے، مگر میں مختصر اج بیان کیتی ہیں۔ 22 جمادی الثانی حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ دے وصال پاک دا دن۔ اج دا ایک خطبہ سارا وچ میرا دل کردا سی کہ ساڈے جامعہ دے جڑے محتمم نے، حضرت علامہ مولانا قاضی منظور احمد صاحب رحمت اللہ علیہ اور بانی اور محتمم، انہاں دے صاحبزادگان وچوں جناب انتہائی عاشق رسول مستقل طور تے ساڑے جمعۃ المبارک دے بھی نمازی اور اس مدرسے دے اسی بچپن تو دیکھے وہ خادم بھی سن، یعنی کہ بزرگاں دی اولاد چوں بھی سن تے خادم بھی، یعنی انہوں نے اپنے ذمہ خدمت لی سی مدرسے دی۔ قاضی محمد اقبال صاحب رحمت اللہ علیہ، یعنی کہ پچھلے جمعۃ المبارک وہ وصال فرما گئے چند دن قبل، تو آج انشاءاللہ سی انہاں دے واسطے اج دا سارا خطبہ جمعۃ المبارک دی تقریر دا ثواب اسی انہوں نے پیش کرنے کہ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ دے ذکر خیر دا صدقہ اللہ تبارک و تعالیٰ انہوں نے درجات دی بلندی فرمائے۔ میں جدو جمعہ پڑھا مناندہ سا وہ بالکل سامنے بیٹھے ہوندے سن تے اتھے میں نو جدو گزرنا تے انہاں ہر جمعہ میں نو اٹھ کے بڑی محبت تے شفقت نہ ملنا۔ بچپن تو سی دیکھتے آ رہے کہ جدو حضرت علامہ مولانا قاضی منظور احمد صاحب رحمت اللہ علیہ، اللہ انہوں نے درجات بلند فرمائے، آپ نے وصال کیتا، وہ سامنے حجرہ ہوندہ سی آپ دا چھوٹا جا بالکل کونے دے اندر، تو اس مقام تے قاضی صاحب بیٹھ دے سن، پھر انہاں دے وصال پاک دے بعد قاضی اقبال صاحب اتھے بیٹھن لگ پے، کوئی دم تعویذ وغیرہ اور دیگر دوائیاں جڑیاں بزرگ دیندے سن جس مرض واسطے، اس مرض واسطے آپ نے دوائیاں بھی دینیاں، دم اور تعویذ، وہ سارا جڑا روحانی سلسلہ سی مدرسے دا وہ قاضی اقبال صاحب رحمت اللہ علیہ کول سی۔ میں انہاں دے بیٹے میرے کلاس فیلو بھی نے جنہاں نے میرے نال حفظ قرآن مجید اسے مدرسے چ کیتا، حافظ مبشر صاحب اور میرے بڑے بھائی جناب بھائی محمد آفتاب صاحب، اللہ تبارک و تعالیٰ تمام اہل خانہ صبر جمیل دی توفیق بھی عطا فرمائے۔ انہاں دے خانوادہ اور خاندان نے جڑی اس مدرسے دی خدمت ہمیشہ تو کیتیاں، اللہ رب العزت قبول فرمائے اور آئندہ نسلہ نو بھی اللہ خدمات دی توفیق عطا فرمائے، گھر والے نو اللہ صبر جمیل دی توفیق عطا فرمائے۔ آمین، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔